آواز ہوندی ہے مولا فرماندے نے فرمایا والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلی محبت نہ کہہ دیو اور پاویں چوکھے نہیں بیٹھے پاویں تھوڑے ہی بیٹھے ہو چند بیٹھے ہو میں نہیں گھبرا رہا گجراں والے تو سفر کر کے آیا سردی بھی بڑی ہے پر سفر کیتا ہے رب دی رضا واسطے نہ اساں کسے نو راضی کرنے نہ کسے نو بکھانا ہے نہ کسے دے دل چے جگہ بنان دا سوچے ہے ساڈا تے رحمان راضی ہو جائے ساڈے واسطے کافی ہے تے میں تے سمجھنا جننے آئے ہو کسے ایک دے دل چے بھی گل بہ گئی تے ساڈے اس پروگرام دا حق ادا ہو جائے گا فرمایا والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلی وللآخرۃ خیر لک من الاولی وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ أَلَمْ يَجِدْكَ يَتِيمًا فَآوَىٰ سبحان اللہ اللہ میں تیرے قرآن دی عظمت تو صدقے جاواں لیکن ایک جگہ ٹھہرن دے یار ٹھہرن دے ذرا جتھے اگے سی اوتھے کر دیو ذرا توجہ رکھیا جے اللہ میں تیرے قرآن دی عظمت تو صدقے جاواں لاکھ وار میں قربان ہوندا جاواں آن سیال کوٹیا میں ایک دعوت ضرور دیا کرنا یار قرآن نال پیار پا لینا قرآن نال محبتاں پا لینا اے قرآن نال پیار کریا کر یار ہر کاروباری پریشان ہے ہر کاروبار والا ہر فیکٹری والا ہر مل والا ہر کارخانے والا پریشان ہے ہر دوسرا بندہ پریشان ہے اور کو دکاندار ہے تے تامی پریشان ہے اور کو فیکٹری والے تامی پریشان ہے اور کو کریانے والا ہے تامی پریشان ہے اور کو مسجد دا امام ہے تامی پریشان ہے اور کو خطیب ہے تامی پریشان ہے آنا میں تینوں دسنا چاہنا آئلہ پریشانیاں دا حل مکا لئیے جے تو پریشانیاں دا حل مکانا چلے رب دا نائی اور خدا دا نائی دنیا والیا یار قرآن پڑھیا کرنا اور قرآن نال محبت کریا کر اور قرآن پڑھنا قرآن نال محبت پانا اور قرآن دیا تلاوتہ کرنا تیرا کم میں اور تیرے سارے دکھڑے تے پریشانیاں مکا دینا میرے رحمان دا کم میں اور تیریاں ساریاں پریشانیاں مکانا میرے مالک دا کام میں آنا میں ہاتھ بن کے گجراں والے تو آنوا یار خدا دی قسم ہوئے نوجوانوں ہوئے کالجاں چے پڑھن والے ہو اور یونیورسٹیاں چے پڑھن والے ہو اور مزدوریاں کرن والے ہو اور فیکٹریاں دے مالک ہو یار قرآن ایک بڑا بڑا خزانہ جے اور قرآن ایک بڑا انمول موتی جے پر اسیے دے کولوں فائدہ کوئی نہیں اٹھا رہے قرآن پڑھ لینا اور یار میں نہیں آندہ تو روز کوئی سپارہ پڑھیا کر میں نہیں آندہ تو روز 10 سپارہ پڑھیا کر یار مننے تو بڑا مصروف ہے اور مننے تو بڑا مصروف ہے یار ایک آیت ہی پڑھ لیا کرنا اور قرآن دی ایک آیت پڑھ لیا کرنا اے
فرشتے آئے ہوندے نے جدوں تو ایک ایت پڑھے گا اور قرآن دی ایک ایت پڑھے گا نا اے کسے عام دی کلام نہیں ہو اے تے رب رحمان دی کلام ہے نا جدوں او دی کلام چو ایک ایت پڑھے گا میرا ایمان ہے اللہ پاک ہر کام وچ تیریاں مدداں کردا جائے گا ہر کام وچ برکتاں پاندا جائے گا یار زیادہ نہیں ہو تے روز اے اخبار پڑھنا ہے اے فیس بک تے جناب پیج کھولنا جیو نیوز دا فیس بک سوشل میڈیا روز استعمال کرنے اور سوندیاں بھی استعمال کرنے جاگدیاں بھی استعمال کرنے یار بڑے پڑھے لکھے بندے بیٹھے ہو میں تو انہوں پوچھنا ماں یار سال ایک سال دی گل کر لینے ہاں ساڑھے جو کنیاں نے بخاری کھول کے پڑھی ہے اور ساڑھے جو کنیاں نے حدیث پڑھی ہے اور ساڑھے جو یار اوے میں نہیں آندہ کہ تو روز بخاری دیا جلدہ پڑھیا کر یار ایک حدیث پڑھ لیا کرنا یار ایک حدیث پڑھ لیا کرنا صرف ایک حدیث پڑھ لیا کر ہاتھ بن کے کہنا چاہوں گا اور قرآن دا پیار پیدا کر اپنے دل اندر اور حدیث دا پیار پیدا کرنا اپنے دل دے اندر میں تینوں اپنے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم میں تینوں نبی پاک دی زبان کیونکہ حدیث آمدے انہوں نے حدیث کیا ہی انہوں جاندہ ہے جیڑی نبی پاک دی زبان نبوت موتی بان کے نکلے ہوندے نے حدیث انہوں کیا جاندہ ہے ہائے ہائے میں تیرے گوش گزار کرانا اپنے مرشد پاک دی ایک حدیث بیان کرنا جانا میرے تیرے آقا فرمان دینے میرا موضوع ہے کہ غریب دا احساس کرنا اور یتیم نال پیار کرنا اے عرشان دیا خالقہ اسی اینا غریبان نال پیار کرانگے اللہ اینا یتیمان محبت کرانگے لبے گا کی آخر ملے گا کی سانوں کی لبے گا تے میرے تیرے نبی پاک نے فرمایا ہے آقا فرمان دے جیڑا بندہ یتیم نال پیار کر دے یتیم نال محبت کر دے یتیم دا خیال کر دے اور یتیم دی خوراک دا انتظام کر دینا اور یتیم نو کپڑے لے کے دین دینا اور یتیم نو جتی لے کے دین دینا میرے آقا فرمان دینے اور جیڑا بندہ یتیم نال پیار کر دائے کل قیامت دا دن ہوئے گا اللہ پاک اس بندے نو جنت دا داخلہ عطا کر دے گا اللہ پاک اس بندے نو جنت دا داخلہ عطا کر دے گا تیانا دعا کر لئیے اور جنہیں بیٹھے ہو اللہ پاک سارے ہنو جنت چے میں اکٹھے فرما دے جنت دا داخلہ نصیب فرما دے اللہ کر سنے آنے یار آسان تے اس جنت ویچ جانے اور جتے نبی پاک دا دیدار نصیب ہوئے اور اسی ایک ڈیمانڈ کرنا چاہنے ہیں محبت نال کیونکہ جنہیں آئے اسی نبی پاک دے غلام بیٹھے ہیں اور رب دے لاڈلے بندے بیٹھے ہیں کیونکہ رب اپنے بندیاں نال اور 70 ماواں نالوں بھی زیادہ پیار کر دے پھر کیوں نہ ایک زدوں دے سامنے کر لئیے یارو تے ساڑیاں زداں پوریاں کرنوں بھی تیار بیٹھا ہے آنا زد کر لئیے اے ارشاد یا خالقہ مالکہ میں مسافر اے اٹھوں دے بزرگ تے نوجوان آئے نے اللہ سانو جنت دیوی پر او جنت دیوی جتے نبی پاک دا ساتھ مل جائے اللہ سونے سانو جنت دیویں جتھے نبی پاک دا دیدار بھی ہوئے نبی پاک دی زیارت بھی نصیب ہوئے آئے آئے یار کٹا پیارا منظر ہوئے گا جدو نبی پاک دا رج رج کے دیدار بھی کرانگے اور نبی پاک دی زبان چو نکلن والیاں گلاں بھی سنانگے نالے جنت پھر ہوتے ایک دن دی گل نہیں ہو سیال کو
کوٹیو تے ایک دن دی گل نہیں ہونی اوتے پھر ہمیشہ ہمیشی اوتے رہنے ہمیشہ ہمیشی نبی پاک دی دیدار وچ رہنا ہے ہمیشہ ہمیشی نبی پاک دے ساتھ وچ رہنا ہے میرے نبی نے طریقہ دسیا ہے نبی پاک نے کی فرمایا جڑا میرا ساتھ لینا چاہتا ہے اور یتیم نال پیار کر لے حدیث دا دوسرا ٹکڑا سنتے تڑپ جانا یار تڑپ جا اللہ نبی پاک نے فرمایا جڑا یتیم نال پیار کر دے اور یتیم دے سر تے دستے شفقت رکھ دے فرمایا کل قیامت دا دن ہوئے گا اللہ پاک انہوں جنت دے گا اور صرف جنت ہی نہیں اور صرف جنت ہی نہیں میرے آقا فرماندے نے اللہ پاک اس بندے نو جنت وچ میرا ساتھ دے دے گا اللہ پاک اس بندے نو جنت وچ میرا ساتھ دے دا گا یار لبنا اوے آج جا کے لب اپنے رشتہ داراں چے کون یتیم ہے یار کیڑا معصوم بچہ یتیم ہے اور کیڑی عورت بیوہ ہے او دی مدد کر لویے او دے گھر راشن پہنچا دینا اور گرمی دیاں گرمی سردی دے کپڑے پہنچا دینا رب رحمان راضی ہو جائے گا اللہ گل سنیا جے ذرا سونیا ساتھ کیویں دا ملے گا ساتھ کیویں دا ملے گا گوانڈ پونا کیویں دا ملے گا ہمسائیگی کیویں دی ملے گی سونیا مسجد دے نال دا گرانا خریدی تے گوانڈی ہے نا درمیان وچ دیوار ہے وے دکان والے دا گوانڈی ہے کارخانہ والے دا گوانڈی ہے درمیان وچ دیوار ہویا کر دیئے اے اللہ اے میرے سونے نبی پاک جی کیویں دا ہمسایا تے کیویں دا ساتھ لپے گا تے میرے آقا فرما دے لو دنیا والے ہو اور سیال کوٹیو یار فرشتے بھی آئے نے اور میرا ایمان فرشتیاں تو اڈے نام لکھ لینے یار آج رب دے دربار چھے تیرا نام پیش ہونے والا تڑپی ذرا تڑپی محبت نہ تڑپی اللہ میرے نبی پاک نے فرمایا او میرے نالے جو گا جویں رب نے دو انگلائی کٹھیاں بنائیاں نے میں جنت وچ میرے نال ہوئے گا اوے سیال کوٹ والیو خدا دا نا جے مہربانی کریا کرو اینا یتیماں دا احساس کریا کرنا اینا کیونکہ ایک گل میں کیتا کرنا یار یتیموں لگیا ٹائم نہیں لگدا اوے یتیم مسکینوں لگیا ٹائم نہیں لگدا اوے او مالک خالق او چاہے تے لکھوں ککھ کر دیندا ہے اوے او چاہے تے آنن فانن یتیم بنا دیندا ہے اس واسطے احساس کریا کر یار محبت کریا کر یار پیار کریا کرنا نبی پاک میں تینوں دسنا چاہنا اوے یتیماں نال پیار کرن دی وجہ تو رب برکت بھی دیندا ہے اور رب جنت بھی دیندا ہے میرا مالک دنیا آخرت دی کامیابی بھی دیندا ہے اور میرا مالک کاروبار چے برکت بھی پا دیندا ہے رب راضی بھی ہو جاندا ہے گل سننا اے تیئی بس نہیں اللہ پاک غلطیاں بھی معاف کر دیندا ہے میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام کو ایک بندہ آیا ایک صحابی آیا آکے اندے سونیا میرا دل بڑا ڈاڈا ہو گیا ہے میرا دل بڑا سخت ہو گیا ہے یارا ویکھنا ہویا نبی پاک دے نوکر سن آج تینوں رونا نہیں ہوندا اے تو رب دے سامنے کھڑا ہوئے تینوں رونا آنا چاہیتا ہے اور تیریاں سسکیاں بجنیاں چاہیدیاں نے تاکہ رب تیرے تے راضی ہو جائے اللہ آگے ہمدہ سونیا میرا دل بڑا سخت ہو گیا سونے ہمدہ سونا میں کی کرا میرا دل نرم ہو جائے نے میرے آقا فرماندے نے فرمایا جانا جا کے کوئی یتیم بچہ لبنا اور کسے یتیم نو لب کے او دے نال پیار کرنا او دا خیال کرنا او دی حفاظت کرنا او
او دی مدد کرنا او دے سر تے دست شفقت رکھنا آسمان والا تیرے دل نو نرم فرما دے گا اے دن میں نبی پاک دی دو روایتاں سنا دیتیاں نے پہلی روایت میں تینوں اے سنائی ہے کہ جڑا بندہ یتیم نال پیار کردا ہے اللہ پاک انہوں جنت کے نبی پاک دا ساتھ دیندا ہے جو دوسری روایت تینوں میں سنائی ہے اور جڑا بندہ یتیم نال پیار کردا ہے نا اللہ پاک او دے دل نو نرم فرما دیندا ہے او نرمی تو مراد پتہ ہی کی ہے دل وچ تقوی پیدا ہو جاندا ہے اور دل وچ پرہیزگاری پیدا ہو جاندی ہے جدو پرہیزگاری پیدا ہوے گی رب دا خوف آئے گا جدو خوف آئے گا جدو تو رب دے دربار چے آئے گا جدو تو نماز پڑھے گا تے تو پڑھنا اللہم باعد بینی ادھروں تیری آنکھاں جو ڈلکا نکل آنیاں نے دل نو نرم بنا لینا میں تیسری گل تیرے سامنے رکھنا چاہنا تیسری گل لے وے اللہ پاک نہ یتیمان پیار کرم دی بجا تو میرا مالک اور میرا مالک گناہ زندگی بھر دے معاف کیویں کردا ہے میرے تیرے مرشد پاک جناب محمد گل دی سمجھ آ رہی ہے صلی اللہ پڑھ لو صلی اللہ علیہ وسلم گھبراؤ نہ میں تھوڑی جان چھڈن والا پھر کتے وقت ملے آتے گل بات ہوئے گی اللہ اللہ میں تو انہوں زیادہ امتحان سے نہیں پانا چاہتا سبحان اللہ گل سننا ذرا محبت دی دعوت سننا اللہ اللہ نبی پاک علیہ السلام میرے آقا اپنے ایک پروانے نو مخاطب فرمایا آقا فرما دینے او میرے پروانیاں گل سونی یار کسے یتیم نو لب کے اس یتیم دے سر تے دستے شفقت رکھیا کر یتیم دے سر تے اج ہاتھ پھیریا کرنا فرمایا کا فرما دینے او دے سر دے جننے وال ہونگے نا اور جننے تیرے ہاتھاں دے تھلے او لنگ جان گے اللہ اونا دے برابر تیرے گناہاں نو معاف فرما دے گا تیرے گناہ معاف کر دے گا اور تیریاں غلطیاں معاف کر دے گا یار کڈا سونا طریقہ ہے یار لبیا کرنا اور گلی وچ لبیا کر کیڑا یتیم بچائے اور کیڑا یتیم تے مسکین بچائے ہائے ہائے نبی پاک اوے جننے اے دور وکھیا ہووے اور جدے سینے چے اگ بلدی ہووے انہوں پتہ ہوندا ہے کی محبتاں ہوندیاں نے اے ماپیاں دا کی قدر ہویا گھر آئے اے والا میرے نبی پاک نالوں بعد کے کون جاندا ہے نبی پاک نالوں بعد کے والا کون یتیمی دا دور سمجھدا ہے نبی پاک اجے دنیا تے آئے نہیں تے باپ دا ضائع پہلے ہی رب نے اٹھا لیا ہے نبی پاک دی عمر اجے چند سال ہوئی ہے اللہ پاک نے امی نو بھی بلا لیا ہے ہائے ہائے جاننے نا جدو رب شانہ دے وے جدو رب عزتاں دے وے جدو کامیابیاں دے وے جدو رب شوکتاں دے وے رب محمد دی قسم ہے یار جیڑے دنیا تو ماپے ٹر جانا اے انہاں دی یاد بڑی آیا کر دیئے ہائے میرا بابا ہوندا تے ویٹ کے راضی ہو جاندا کہ میرے پتر نو رب نے کنیاں شاناں دتیاں نے رب نے کنیاں شوکتاں عطا کیتیاں نے ہائے ہائے نبی پاک ایک دن اپنی ماں دی قبر تے گئے تے جا کے نبی پاک آندے نے امی ماں جی تسی آندے ہوندے سنا اللہ میرے محمد دیاں حفاظتاں کری اللہ میرے محمد نو عزت دیوی امی جی ویکھو نہ اٹھ کے رب نے تواڈے محمد نو کنیاں عزتاں دے دتیاں رب نے تواڈے محمد نو کنیاں شاناں عطا کر دتیاں نے اللہ نے رب نے تواڈے محمد صلی اللہ علیہ وسلم اللہ پاک نے تواڈے بچے نو دونوں جہاناں دا سردار بنا دیتا ہے امی جی تانوں ویکھنا نصیب نہیں ہویا یار دور نہ جانا یار دور نہ جا تیرے سامنے بیٹھا ہاں 8 سال ہو گئے میں چھوٹا جہا میرا بابا ٹر گیا
ایک حادثے دا شکار ہو کے ایکسیڈنٹ دا شکار ہو کے میرا باپ اس دنیا تو چلا گیا. خدا دی قسم ہے جان نے سیال کوٹیا مینوں اس پیدا کرنے والے دی قسم ہے میں مسجد چے بیٹھا ہاں مصلے تے بیٹھا ہاں یار گیڑا او پالے جدے وچ مینوں اپنے باپ دی یاد نہیں آئی. میرے بابے دی ایک خواہش سی محنتاں کر کے مزدوریاں کر کے مدرسے پایا میرا پتر پڑھ لکھ جاوے دین دا عالم بن جاوے. خدا دی قسم میں پڑھ بھی گیا اللہ نے ممبر بھی دے دیتا. جدوں میں کتے سفر تے نکلنا تے میرے دل تے ساٹھ وج دیئے آئے میرے اللہ کاش میرا بابا زندہ ہوندا تے ویکھ کے کنا راضی ہو جاندا کہ اللہ نے میرے پتر کولو اللہ کنا کم لے رہا ہے. اللہ کنی کدی کدی میں اپنے باپ دی قبر تے جانا کوشش تے ہی کرنا میں ہر ہفتے جاواں ہائے ہائے پر جدو میں جانا تے جا کے اج آسمان وال منہ کر کے آنا ہونا اے عرشاں والیا اے میرا بابا ہووے جن نے محنت کر کے مینوں پڑھایا اللہ تینوں تیری بزرگی دا واسطہ ہی میرے باپ نو تتیاں ہواں تو بچا لینا اللہ میرے ابو نو ہر قسم دی سختی تو بچا لینا اللہ میرے باپ نو جنت الفردوس دے دینا. میں دعا کرنا چاہنا یار اوے نوجوان آئے ہو اوے نکے نکے معصوم بچے بچیاں آئے ہو جتھوں تک میری آواز جا رہی ہے خدا دا نا جے نہ ماپیاں دی قدر کر لو یار اپنے باپ دی قدر کریا گر اپنی ماں دی قدر کریا گر یار انہاں دے لاگے بہ کے انہاں نہ شغل مغل لایا گر یار انہاں دا دل بڑا راضی ہو جاندا ہی انہاں نہ محبتیاں گلاں کریا گر یقین کر جدوں اے ٹر جان تے بندہ انہاں دی آواز سنن نوں وی ترسی جاندا اے. سارے جہان دیاں آوازاں سنن نوں مل جاندیاں نے پر انہاں ماپیاں دی آواز سنن نوں نہیں ملدی. میں دعا کرنا چاہنا اور جنہ دے زندہ نے اللہ صحت والیاں تندرستی والیاں ایمان والیاں لمبیاں عمرہ نصیب کر دے تے جنہ دے فوت ہو گئے اللہ انہاں دیاں قبراں منور فرما دے یار ملاقات کریا کر انہاں نوں ٹائم دیا کرنا انہاں نوں وقت دیا کرنا انہاں نوں وقت دیا کر. حافظ عبدالرحمن صاحب اور بھائی سیٹھ کاشف محمد مولانا حسن مدنی صاحب دیگر احباب جنہیں بیٹھے ہو یار خدا دا نام دے اور جے باپ زندہی تے ملاقات کر لے اور جے ماں زندہی ملاقات کر لے نہیں تے انہاں نوں پوچھیا کر یار جنہاں نوں انہاں ماپیاں دی ملاقات واسطے قبرستان جانا پیندے اور انہاں دی ملاقات واسطے قبرستان جا کے نانا گلاں کرنیاں پیندیاں نے ہائے ہائے انہاں دی قدر کریا کر یتیم ہو لگے دیر نہیں ہو لگ دے آوے نبی پاک کی میں پیار کر دے رہے اللہ اللہ عید دا دیارہ ہے بخاری دی روایت نبی پاک ایسا عید پڑھان واسطے نکلے نے عید پڑھان واسطے نکلے نبی پاک کہنے چل دے جان دینے پہ تے ویکھیا اینج بچے کھیل دینے پہ اینج بچے عید دیاں خوشیاں منان دینے پہ اوے عید دیاں خوشیاں بھی اونا دیاں ہوندیاں نے جنہ دے والدین زندہ ہول عیداں بھی اونا دیاں اوے خوشیاں بھی اونا دیاں اوے چاہ بھی اونا دے اوے شادیاں بھی اونا دیاں جنہ دے والدین زندہ نے نبی پاک کہنے چل دے جا رہے نے ویکھے آپ چند بچے نظر آئے نے اللہ اللہ کھیل دینے پہ چل دیا نبی پاک دی نظر پئی ایک معصوم بچہ ایک دیوار دے نال لگا ہوئے ہے دیوار دے نال لگ کے جڑے بچے کھیل دینے پہ انہاں وال حسرت پریاں نے گاواں نال ویندا پیا نبی پاک دیاں نظراں پئیاں نبی پاک ایک گل میں تینوں تے ہور بھی کہاں گا اے خدا دا نام اے دنیا والیو کائنات دے لوکو یار گل
گل سنو نا میری گل توجہ نہ سنیا دے ذرا ہائے ہائے جدوں ویکھے نا او تیرے محلے وچ کوئی یتیم ہے یا تیرے پتریے یتیم ہو گئے نے یار انہاں دے سامنے اپنے بچیاں نال چوکھا پیار نہ کریا کر اوے انہاں دے سامنے اپنے بچیاں نہ زیادہ لاٹیاں نہ کریا کر اسائے دور ویکھے آئی ہائے ہائے اسائے ویلے کٹے نہیں اور میرا ویر پائی فیض الرحمان آیا جانتا ہے میں چوتھی کلاس سے پڑھدا سا جامع اندر جدوں میرا بابا فوت ہویا جے داڑھی نہیں سی مینوں آئی ہائے ہائے لوگو جدوں اساں ویکھنا نا عید آنی تے اساں ویکھنا میرے چاچے میرے تائے اساں نو ویکھنا اپنے بچیاں نال انگلی پھڑ کے عیدگاہ وال جا عیدگاہ وال جاندے نے پے عیدگاہ وال جاندے تے سٹ وجدی سی اللہ کاش اج بابا ہوندا اسی بھی اپنے باپ دی انگل پھڑ کے عیدگاہ وال جاندے اسی بھی اج جناب اس طرح اپنے ابو جی دے نال جاندے یار انہاں دے سامنے زیادہ اپنے بچیاں نال لاڈ نہ کریا کر خدا دی قسم ہے او تیرے اپنے بچے تیری جیب وچوں بھی پیسے کڑ لیندے نے اور تیری جیب وچوں بھی پیسے کھچ لیندے نے پر جنہاں دی جیب والے ہی ٹر جائے یار پہلو عیداں انہاں نوں دیا کر محلے وچ رشتہ داراں وچ یا تیرا کو ویر فوت ہویا ہوئے او دے بچے یتیم ہو جان اپنے بچیاں نوں پیسے بعد وچوں دیا کر پہلو یتیماں نوں جا کے دے کے آیا کر یار اوے پہلو انہاں دی چاہ پورے کر کے آیا کر کتے نہ ہوئے او بیچارے دل وچ روندے رہن کاش اج ساڈا باپ ہوندا تے سانوں وی خوشیاں دیندا کاش اج ساڈا باپ ہوندا تے سانوں وی عید دیندا کاش اج ساڈا باپ ہوندا تے سانوں نویں کپڑے لے کے دیندا ہائے ہائے انہاں دے دل چ کتے اے گلاں حسرتاں بن کے نہ رہ جان معاشرے دی ڈیوٹی لائی ہے اسلام نے نبی پاک جاندے نے پے انج بچے نوں ویکھیا تے بچہ دیوار نہ لگ کے جی میں روندے پیالا اللہ اللہ انج پریشان دیا کھڑا ہے نبی پاک دیا نظرہ پہیا نبی پاک علیہ السلام نے ایسا اس بچے دے قریب گئے انجو دے سر تے ہاتھ رکھیا نبی پاک فرمان دینے اوے پترا کی گلے اور کی گالے عید دا دینے عید دا دیاڑے تے تو ایتھے پریشان کھڑے گال کیے یہ سارے بچے کھیل دے کود دینے پہ تو کیوں نہیں انہاں خوشیاں مناندا پیا تے نالے مینوں تے دسنا تو کپڑے بھی نہیں ہوں پائے اور تیرے وال بھی بکھرے ہوئے نے اور تو پیری جتی بھی کوئی نہیں پائی گال کیے وجہ کیے تے بچہ انج ویکھیا تے رو پیا او دیاں کھان ڈلن لگ پیا اوکے لے لے کے رون لگ پیا آئے کیوں نہ روے کیوں نہ سو بہائے کہن لگا پچھن والیو آندہ پچھن والیو میرا باپ کوئی نہیں میری ماں ٹر گئی ہے جنہیں میں نو کپڑے پوانے سن یا میں جدے نال خوشیاں منانیاں سن میرا بابا دنیا تو ٹر گیا ہے نہ میری ماں تے نہ میرا باپ ہے میں کیا میرے نبی محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نو اپنا یتیمی والا دور یاد آ گیا ہوئے گا نبی پاک نے ایسا اس بچے نو نہ لیا نبی پاک عید پڑھان جا رہے سن اپنے رستے بدل لے نبی پاک واپس ہو لے اپنے گھر وال چلنا شروع کر دیتا اس بچے نو نہ لیا جا اپنے حجرے اندر فرمایا پیاری عائشہ اے میری پیاری عائشہ گھر سننا جی جی میرے سر دے تاج کی حکم ہے فرمایا عائشہ پیاری ہے اس بچے نو نہلا کے کپڑے پوانا اس بچے نو نہلا کے دا کنگی کرنا نو صاف ستھرا بنانا نہلایا گیا کپڑے پوائے گئے نبی پاک علیہ السلام نے جو اس بچے نو سینے نہ لا لیا سینے نہ لا کے متھا چمیا سر تے ہاتھ پیریا نبی پاک فرمان دینے ہوئے میرے بچیا گل سننا یار اگو تینو اپنے باپ دی یاد آوے تے تو رونا نہیں ہو
محمد نو باپ کہہ لوی اور تینوں اپنی ماں دی یاد آوے تے تو میری بیوی عائشہ نو امی کہہ کے بلا لوی آئے آئے لوگوں میرے نبی نے تے یتیمہ نالے میں پیار کیتا ہے اور اے نالے میں محبتاں کر کے دکھائیاں نے امت نو میں دا سبق دیتا ہے ایک آخری گل سننا تے بات مکائیے دعا کریے میرے تیرے مرسل پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دا گھرانہ نبی پاک دا گھرانہ اینج میرے آقا گھر وچ نہیں تے دروازے تے دستک ہوئی اماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ مطہرہ زاکیہ مزکیہ قاریہ محدثہ رضی اللہ تعالی پکار لو رضی اللہ تعالی عنہا اماں جی گھر وچ نے دروازہ کھٹکیا دروازہ کھولیا سامنے ایک عورت ہے ایک بچی ایس پاسے وے ایک بچی ایس پاسے وے کہن لگی پیاری عائشہ میں آئیاں میریاں بچیاں یتیم نے تے میں بیوہ عورتاں ہائے ہائے اے سیال کوٹ والے آ کدی اس بیوہ خاتون پوچھنا جدے سر دا تاج ٹر گیا اس دنیا تو جدے سر دا تاج جا دولت گڑھ دے قبرستان چے دفن ہو گیا ہے اور کدی انہوں پوچھے آتے کرنا ہائے ہائے او دے سینے اوے ماما لوکان دے گھراں وچ کم کاج کر کے لوکان دیاں گالاں کھا کے بھی بچے پھال لیندیاں نے ہائے ہائے عورت آئی ہے آگے آندی ہے پیاری ہے عائشہ اے میریاں بچیاں یتیم نے تے بھوک لگی ہے عائشہ مینوں بھوک لگے تے میں جار لینیاں پر جدوں اے بلک دیاں نے تے پھر ابو کر دیاں نے پھر میرے گولے نانو ویکھیا نہیں جاندہ پھر میرے گولے نانو نہیں ویکھیا جاندہ اوے تیرے گھر وچ کئی خاتون کم کر دیاں ہون گیاں تیرے گھر دی صفائیاں کرن والیاں اور جنہاں نو کم کاج واسطے رکھے آئی یار کئی بیواں بھی تے ہوندیاں نے نا اوے تو کئی گھراں وچ بچے رکھے ہوندے نے او بچے جڑے یتیم ہوندے نے بیچارے گالاں بھی کھاندے نے اور تیریاں جتیاں بھی پالش کرا کے لے ہوندے نے اور بیچارے گالاں بھی کھاندے نے اور تیری گڈی نو صاف بھی کر دے نے اور بیچارے گالاں بھی کھاندے نے تیری گڈی دے اندروں مٹی بھی صاف کر دے نے اور بیچارے گالاں بھی کھاندے نے ہائے ہائے پتہ ہی کیوں کھاندے نے اوے کاش انہاں دا باپ زندہ ہوندا تے گالاں نہ پیندیاں آ میرے نال چل میں تینوں کنے ایسے ہوٹل وکھاواں کنے ایسے ریسٹورنٹ وکھاواں اور کنی ایسیاں ورک شاپاں وکھاواں اور جتے بچے نالے مار کھاندے نے نالے گالاں کھاندے نے کتے کسٹمراں دیاں گالاں اور کتے دکان دے مالک دیاں گالاں اور میں ایک بچے نوں پوچھیا میں ایک جگہ تے کھانا کھان واسطے گیا میرے چند دوست میرے نال سال آئے مینوں لوگوں واقعہ نہیں بھولدا سیال کوٹ والے آ مینوں واقعہ ساری عمر نہیں بھولنا ہائے ہائے میں جدوں ایک ریسٹورنٹ تے بیٹھا جا کے دوست میرے نال سال کھانے دا آرڈر دیتا ایک بچہ آوے کدی رہتا رکھ جائے اور کدی بوتل رکھ جائے ہائے ہائے بچہ انج لگدا سی اور جی میں بھکھا نہیں ہوندا جی میں حسرت والیاں نگاہاں ہوندیاں نے یار جانے نا اے بیچارے 200 300 400 500 دی خاطر سارا دن تے ساری رات اینا ریسٹورنٹ ہم تے مزدوریاں کر دے نے کیونکہ اپنے گھر دے واحد کفیل ہوندے نے اے اپنے گھر دے واحد سربراہ ہوندے نے اینا بیچاریاں گالاں سن کے 500 لے کے اپنی ماما نو جا کے دینا ہوندے اوہ اینا گالاں سن کے لوکاں دیاں سختیاں سن کے جدو کھانا کھان جانے نا ایسے بچے پاویں کوئی یتیم ہوئے تے نہ ہوئے یار آن لگیاں جتے 1500 2000 دا کھانا کھا کے ہوندے ہوتے سونپ جائے نا نمی دے دے اگر نا ہائے ہائے
وہ بچہ آوے تے چلا جاوے میں اس بچے نو بلایا میں انہوں نال بٹھایا میں کہا پترا کرسی لے کے آنا اور گل کی ہے اور تینوں کس شہن تھے کام کرم تے مجبور کی دے میری نظران بھئیاں کیونکہ میں سنیا اس دکان دا مالک انہوں گال کڑ کے اپنے وال بلاندا سی گال تو علاوہ بول دا نہیں سی آئے بچے نو میں بیکھے اپنے گول بلایا میں گیا یار کی گال لے اور تینوں کس گال نے مجبور کی دے نالے گالاں کھانے نالے تے محنتاں کرنے پہ گال تے دس نظرہ ہائے ہائے بچے نو جدو میں پوچھے آنا تے بچہ یقین کرے آجے ٹائی مار کے رون لگ بیا میں کیا گل ضرور کوئی ہے وے بچے نو ضرور کو پریشانی ہے میں قریب کیتا تے میں پوچھے یار گل دس گھبرانا میں نو اپنا ویر سمجھنا آندہ مولوی جی اینا دیر ہو گیا میں ایتھے کام کرنا کسٹمر ہوندے نے وہ بھی مینوں چڑک کے ٹر جاندے نے میرا مالک دکان دا بھی چڑک کے ٹر جاندا ہے کدی مینوں نہیں پوچھیا کسے نے اج تانوں ویکھیا تساں مینوں پوچھے آئے میں کیا گل دسنا آندا مولوی جی میں چھوٹا جہا سا تے میرا بابا اس دنیا تو چلا گیا میں یتیم ہو گیا میرا ایک وڈا ویر سی اونے جناب مینوں اپنے نال محنت مزدوریاں تے لا لیا آلوان دا سیزن تھی میں بوریاں چکیا کردا سا میرا ویر ایک بوری میرے تے رکھ دا نالوں نو آپ ہاتھ پاندا تے میں نو لے کے جناب جتے لدنا ہوندا آلو دی بوری نو رکھنا ہوندا تے جناب میرے کو رکھوایا کردا ہائے ہائے یقین کرے آجے او دی کمر تے اتنا بڑا نشان پیا میں آپ ویکھیا ہائے ہائے میں کیا کاش آج تیرا باپ زندہ ہوندا اور تیری تے عمر بستے پاک سکولے جان دی سی اور تو تے اکیڈمی جاندہ تو کچھے سکول چے جا کے پڑھ دا میں اس بچے نو پوچھے یار داسنا کھانا بھی کھاتا ہے کہ نہیں آئے آئے بچہ پھر رو پیا اندھا مولوی جی کھانا تے کتے رات 12 بجے جا کے کھائی دا کھانا تے کتے رات 12 بجے جا کے کھائی دائے ہائے ہائے چتے کتے فش کتے چکن کتے جناب کوئی ایٹم ہوں دیئے اے بیچارے بیکھوے کئی رج جاندے نے لوگانوں کھوا کھوا کئی رج جاندے نے میں کیا کر سننا آج کھانا سی تاں کھاواں گے جے توں ساڑے نال بے کے کھانا کھائیں گا خدا دی قسم بچہ ڈرے آکے مولوی صاحب میں تواڈے نال نہیں بہ سکدا مینوں دکان دا مالک چڑکا مارے گا اور میں کیسی دی تیسی دکان دے مالک دی جے تینوں چڑک بھی جاوے آئے ہائے میں اس بچے نوں کول بٹھایا انہوں نال بٹھا کے کھانا کھوایا جو آپ کھاتا ہے تعریف کرن نہیں اپنی آیا صرف تینوں اے دسنا چاہنا یار نہ معصومہ دے دھیان دیا کر اور درد پیدا کرنا یار اور کیونکہ کی پتہ ہے اور تیری زندگی کنی کوئے اور ایک کدو ساٹھے بچے یتیم ہو جان اسی دنیا تو چلے جائیے اور کی پتہ اس واسطے ساز پیدا کر یار اور درد پیدا کرنا اپنے اندر درد پیدا کرنا آئے آئے بی بی آئیے آگے آندھی ہے مینوں کو کھانوں چیز دے ہونا سیدہ کائنات نے 2 کھجوراں دی دیا اس بی بی نے ایک کھجور انہوں دے دیتی ایک ادھر دے دیتی دووے بچیاں کھجوراں کھا گئیاں اے عورت چلی گئی اللہ نبی پاک آئے ماں جی ایسا فرماندیاں نے میں نبی پاک نو سارا واقعہ سنایا میں کہنج عورت بیوہ آئی سی او دے نال 2 بچیاں سن انہیں اے معاملہ کی دے تے نبی پاک فرماندے نے انہیں اپنیاں سکیاں یتیم بچیاں نال اینا پیار کیتے آپ بھکیاں رہ کے انہوں کھوایا ہے ان تڑپیں ذرا نبی پاک فرماندے نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا اللہ پاک اس بی بی نو بغیر حساب تو جنت عطا کر دے گا بغیر حساب تو جنت دا داخلہ احساس پیدا کر یار اپنے دل چے درد پیدا کر اپنے دل چے نرمی پیدا کر اور اینا غریباں اور اینا یتیماں اور اینا مسکیناں اور اینا مزدوراں دا خیال کریا کر اپنے تو نیچے دیکھ کے جدو تو اینا تے خرچ کرنا ہے نا تے خدا دی قسم
میرے مالک نے نہ تیری کتے کانڈ لگن دینی ہے، نہ کتے نقصان ہون دینا ہے، نہ تینوں کتے کاٹا پین دینا ہے۔ وعدہ ہی وعدہ، نفع ہی نفع، عزت عزت، برکت برکت، دنیا چے بھی کامیابی اور آخرت چے بھی اللہ پاک کامیابی بھی دے گا، جنت بھی دے گا، پروٹوکول بھی دے گا، تو نبی پاک دا ساتھ بھی نصیب کر دے گا انشاءاللہ۔ اللہ کو دعائے اللہ جو سنیا سنایا عمل دی توفیق نصیب فرما دے۔ وما توفیقی الا باللہ۔